بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. شاہ سے وقت ہے اس وقت. فقد قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ ومحبوبہ ومخبرا وآمرا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. کوئی زبان خاموش نہ رہوے میرا پیارا دوست، جیری اللہ نے تیکو تمہیں کو مٹھی زبان دیتی ہے، ان پیاری زبان دے نال اندے سونے نبی دی ذات تے ایک واری درود پاک چا پڑھ. اللہم صلی علی سیدنا محمد وبارک وسلم وصلوا علیہ. شہنشاہ ارض و سما بلغ العلا بکمالہ وصف رخ والدہا کشف الدجا بجمالہ. قرآن با اخلاق کش گواہ حسنت جمیع خصالہ صدقن یقیناً راسخن. سارے مل کے پڑھ سو صلو علیہ وآلہ. کوئی بن گیا رونق پکھیاں دی، کوئی چھوڑ کے شیش محل چلیا، کوئی پلیا ناز تے نخریاں وچ، کوئی ریت گرم تے تھل چلیا، کوئی بھول گیا ات آمن دا، کوئی بھول گیا مقصد اس دنیا تے آمن دا، کوئی کر کے مقصد حل چلیا. اے دنیا فرید مسافر خانہ، کوئی اج چلیا کوئی کل چلیا. مولایا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم. دوستو بزرگو، دعا ہے اللہ رب العالمین دی ذات لم یزل دے کولوں اللہ رب العالمین اسا سارے مسلمانے دا دور و نزدیک کولوں ٹر کے آونا اور ات ایصال ثواب دی محفل دی خاطر بہنا، رب دا قرآن پاک پڑھنا، اللہ دا ذکر کرنا، اندے سوہنے نبی دی ذات تے درود پاک پڑھنا اور اے واض و نصیحت کرنا اور سننا، رب اپنی پاک بارگاہ دے اندر منظور و مقبول فرماوے. اللہ رب العالمین انہیں تمام اعمال دے توفیلوں رب العالمین اون نوجوان جے کو رب نے پردیس دے اندر موت دیتی ہے، اللہ رب العالمین اون نوجوان راشد دی قبر دے اتے کروڑ ہاں رحمتیں دا نزول فرماوے. اللہ رب العالمین ان دے والدین کو صبر جمیل عطا فرماوے اور اجر عظیم عطا فرماوے. دوستو اے کوئی عام صدمہ نہیں ہوندا،
اے والدین کو پوچھو کہ کتنا وڈا صدمہ ہوں دے. رب دی ذات کو دعا ہے رب والدین کو صدمہ سہمن دی توفیق عطا فرماوے. اے چیز تا مالک دی ہے دیوے یا چا گھنے اے اون دی مرضی ہے. اللہ دا قرآن ہے اللہ دے قرآن دے مطابق چل دے ہیں. دعا ہے اللہ رب العالمین قرآن پاک دی ہر آیت دے اوتے صحیح معنی عمل کرن دی توفیق عطا فرماوے. دوستو اللہ دا قرآن دے والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین. اللہ دا قرآن دا پہ میرا محبوبہ انہاں لوگاں کو ڈسارے اپنے امتیں کو ڈسارے سونا میں رب تو حقوں ازمیساں بھی صحیح میں رب تو حقوں ازمیساں بھی صحیح. یا اللہ میری امت آزمائش دے قابل کہنی اتا کمزور امت ہے اتا کمزور لوگ ہیں. رب فرمائے وال ایویں تا میں درجے بلند نہ کرے سا پہلے آزمائشاں وال انہیں دے درجے جنت جو میں بلند کرے سا انہیں کو جنت جو میں عطا کرنی ہے آزمائش گھنسا انہیں کو لوں. بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات. اللہ رب العالمین فرمائے انہیں کو کہیں ملے میں خوف ڈر دے کے آزمائشاں کہیں ملے انہیں کو مال دے کے آزمائشاں کہیں ملے مال گھن کے آزمائشاں کہیں ملے اولاد دے کے آزمائشاں کہیں ملے اولاد والے چا گھنسا این آزمائشاں. رب فرمائے میں دیکھ سا کہ کیرا ہے صبر کریں دے اور میں رب العالمین فرمائندہ پیا وبشر الصابرین خوش خبری ہے انہاں لوگاں دی خاطر جرے این ازمائش دی اندر میں رب دی ذات تے صبر کریں دن ول میں رب العالمین دی ذات تے مصیبت دی اندر پڑھ دن. الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ و انا الیہ راجعون. این مصیبت دے اندر پڑھ دن مالک دیتی بھی تے ہیں اگر چاہ گی دیئے تا تیری ذات تے ول بھی شکر ہے مالک دیون والی ذات بھی تیری ہے. اللہ اللہ میری آقا علیہ السلام دے سونے نبی دے غلاموں تے دیوانیوں میرے رب العالمین نے فرمائے میرا محبوب میں تے کو اولاد بھی دے سا ول بچپن دے اندر میں طیب بھی چاگن سا طاہر بھی چاگن سا قاسم بھی چاگن سا میں سیدنا ابراہیم بھی تیرے کلوں چاگن سا میں ازمائش دے اندر تے کو بھی سٹے سا میرا سونا نبی تے کو میں چاچا دے سا جدنا حضرت حمزہ سہی ہو سی ول اون دے بدن دے اوتے میں ٹکڑے ٹکڑے کروا دے سا میں رب دی مرضی ہے ول لوگ انہاں دے جگر کو بھی منہ دے اندر چبے سن میں دے دا میرا محبوب میں ول کتنا درجے بلند کریں دا. اج بھی لگے ونجو احد پہاڑ دے اوتے حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ سیدی قبر انور مبارک تو کو مل ویسی. حضرت حمزہ سی کون ہن میرے آقا دے سونے نبی دے چچا جان ہانی جنہاں دے جسم دے ٹکڑے ٹکڑے کیتے گئے ہن آپ دے جسم دے اوتے ٹکڑے کیتے گئے ہن ایویں دھار تیز دھار آلے دے نال میرے آقا کریم نے ٹکڑے کٹھے کیتے ہن کفن دے اندر لپیٹے گن ول آپ نے جنازہ پڑھیا گا ول میرے اللہ رب العالمین دی ذات دے سامنے میرے آقا فرمایا ہا قالوا انا للہ و انا الیہ راجعون. میرا مالک تیری مرضی ہے اگر ایو جیاں چچا دلیر چچا ریتی تا ول بھی تیری مرضی ہے مالک میرے کولو میرا چچا چاگی دئی اندے جسم دے ٹکڑے ٹکڑے آزا کروا ریتے نی ول بھی رب العالمین تیری رضا تے میں راضی ہاں. میرے مالک فرمائے میں تے کو ایو جیاں نواسا دے سا ایو جیاں سونا تے کو نواسا دے سا جیندہ نا حضرت حسین پاک ہو سی جیندی خوشی دی اندر تے کو فرشتے آ کے دنیا تے مبارک باد دے سینی ول میں رب العالمین حضرت حسین پاک کو علی اصغر جیاں پتر عطا کرے سا علی اکبر جیاں بیٹا عطا کرے سا ول میں کو ایو جیاں بھتیجا دے سا جیندہ نا حضرت قاسم ہو سی ول میں رب العالمین دی مرضی ہے میں کو دیس کولوں پردیس دے اندر سروے سا ان کولوں اپنا وطن چھڑوا دے سائیں کربلا دے تپ دی ریت دے اوتے میں رب دی مرضی ہے میں ان دے کولوں کڑیل جوان علی اکبر چا گھنسا میں
دے کولوں 6 مہینے دلال علی اصغر چاگ انسان میری مرضی ہے میں قاسم سہرے والا تیرے نواسے کولوں چاگ انسان ان دے کولوں 72 تن میں چاگ انسان ول میں دے دا کیوں کیا پڑھ دے حضرت امام علی مقام کربلا دے میدان دے اندر جنا 72 تن شہید کروا کھڑے پردہ کھڑا گئی قالو انا للہ و انا الیہ راجعون یا اللہ دتا خانی تے تیری مرضی ہے یو جیاں جوان عطا کیتا خاوی جن دی شکل و صورت بھی میرے سونے نانے دی ہے علی اکبر دی ساری شکل بھی میرے نانے محمد دی ہے یو جیاں سونا جوان عطا کیتا خاوی جرا آزان دے ویہا تا دنیا دے درخت بھی رومن پے ویندے خان دنیا دے پرندے اڑر دے ویندے گھومن تا علی اکبر دا قرآن سنن دی خاطر رک ویندے خانی یا اللہ علی اکبر جیاں جوان دتا خاوی تا میں خوش تھی آغامی یا اللہ تیری ذات تے میں شکر پڑی آغامی اج رب العالمین 18 سال دا کڑیل جوانے اج کربلا دا میدانے یا اللہ میرا دیس بھی بہت دور ہے میرا مدینہ بھی بہت دور ہے اج کربلا دے میدان دے اندر میرے علی اکبر دے واسطے ترے دیوار تھی گن پانی بھی بندے ان دا حلق بھی پیاسا ہے یا اللہ تیری مرضی ہے جی میں تو چاہیں تو کر سکدیں یا اللہ اگر تو تھا اولاد دے سکدیں تو چاوی سکدیں اے ساری تیری مرضی ہے لیکن میری زبان تے مالک شکوان نہ اوسی اگر دیتے تا شکر ہے چاگی دے تا مالک والوی شکر ہے یا اللہ اگر علی اکبر جیاں جوان چیندہ پینتا تیری مرضی ہے دوستو کربلا دے میدان دے اندر ایو جیاں وستی ہے کربلا دے میدان دے اندر امام علی مقام دے اتے 3 دیوارہ کولوں پانی بند ہے یار ایک دیوار تے کو پانی نہ ملے تو کتنا تڑپ دا ودارا دی اور تتی ریت کربلا دی تتی ریت دے اتے امامے دے پانی بند تھی گئے 3 دیواراں کولوں پانی کہنی حلق سکا ہویا ہے علی اکبر دیا جوان اپنے ابا دے سامنے ون کیا دے اگر ابا اجازت دے میں ہاں تا سب کولوں پہلے ای میدان دے اندر میں علی اکبر ویندہ قدم رکھدا امام علی مقام علی اکبر دی جوانی کریندے دے دے ول روون پہ ویندے ادھے یا اللہ کتنا دکھان دے نال ای کو پالیا گامی 18 سال دا کڑیل جوان بن گئے لیکن مالک اگر تیری رضا ایویں گے تا علی اکبر کو آدھے ول صحرا پاچا ول اپنی دستار سجا چا ول گھوٹ بن کے کربلا دے میدان دے اندر ذرا دکھا تا صحیح ایویں جوہر دکھا جڑا حسینی لال کربلا دے میدان دے اندر تلوار کو لہرائے ایویں حضرت جبریل امین بھی پر لپیٹن پہ گئے اللہ رب العالمین دے ملائکہ پوچھ دن اے جبریل تو اپنے پرے کو کیوں پیالو کہہ دیں اد یار تک نہیں پتا اج حیدر کرار دے پوترے دی تلوار غیظ و غضب دے اندر آ گئی ہے اگر تلوار چلی زمین دے اندر آ گئی تا میرے بھی پر کٹی جوے سن اتنا جوش جذبے دے نال علی اکبر اج کربلا دے میدان دے اندر آیا کڑے دوستو علی اکبر دے جنا لاش امام علی مقام نے سینے دے نال لئیے او وقت کیو جیاں ہو سی نہ گھر نالے نہ گھر دے نال ہمسائے نال لیکن کربلا دا میدان جنا ایک لاش چاہ کے امام علی مقام اپنے خیمے دے اندر پہنچ دے ول آواز اندی امام علی مقام کو اج دوجا بھی شہید تھی گئی ول امام علی مقام دوجے کو سینے دے نال لا کے کربلا دے میدان دے اندر چاہ کے اندے دوستو تساں ساتا تیرا سر دین تے لگا کیا ہے تے کو سکو دین دا پتہ بھی کہنی تو ساتا دے نماز پڑھنا مشکل ہے وضو کرنا مشکل ہے رات کو اٹھنا مشکل ہے لیکن او تا دیکھ جنہ دے پانی باندھان لیکن ولوی اللہ دا دین یاد ہی پیا ولوی اللہ دی رضا یاد ہی پئی امام علی مقام علی اصغر 6 مہینے دے لال کو اپنے ہتھاں تے چاتی کھڑے دوستو کیو جیاں کربلا دا میدان ہو سی کربلا دا میدان دی ریت دے ذرے ذرے بھی روندے پے ہن اللہ دے آسمان بھی روندے کھڑے ہانی اللہ رب العالمین دے دنیا تے ساری مخلوق روندی پئی ہے یا اللہ اج پردیس دے اندر ای مقام تے 3 دیوارا کولوں پانی بندے یا اللہ امتحان گننا گاوی تا اتھائی مدینے دے اندر چگنیا یا اللہ پردیس دے اندر سر کے امتحان کی دیں مالک فرمائے اے میں رب العالمین
العالمین دی مرضی ہے میں چاہواں تا خوشاں دیواں میں چاہواں تا غم دیواں لیکن میں دے دا کیرا بندہ کہ میری ذات تے پڑھ دے قالوا انا للہ و انا الیہ راجعون میرے دوستو جنا امام علی مقام نے علی اصغر 6 مہینے دے لال کو ہتھاں تے چاتی کھڑے ادے کافرو تواڈی جنگ میرے نال تا ہے اے یزیدیو تساں میرے نال تا لڑو لیکن 6 مہینے دے لال دا کیا قصور ہے اے تڑپدا پئی کو تا پانی دا ایک قطرہ عطا کرو چا کہنا ہر ملا دے کہنا اے تیر میں کو دیو میں تیر مریندا یارو تیر دا وزن زیادہ علی اصغر دا وزن تھوڑا گاوی 6 مہینے دلال امام علی مقام ہتھ تے چاتی کڑے میرا دوست اجی سالے ثواب دی محفل تے آون والا اج نوجوان دی خاطر غم کرن والا میرا دوست 6 مہینے دلال علی اصغر کو میرے آقا امام علی مقام اپنے ہتھاں تے چاتی کھڑے ایک یزیدی تیر دا نشانہ بنے دے کمب دے تیر تلے ڈاندے بیا آویں دے ادے یار پہلوانی اتنا بندے تے پہلے تیر چلئی کھڑی کیا وجہ ہے تیر کیوں نہیں چلدا ادے یارو میں کو علی اصغر دے گل دے اتے ڈو گل بے بھی پہلے نظر دینی میں علی اصغر دے اتے تیر چلاواں یا پہلے ایندے گردن تے پہلے بے ڈو گردنا ہی نہیں میں کو لگ دے کہ سونے نبی دی گردن بھی علی المرتضی دی گردن ہے میں کیویں تیر چلاواں ادے یار اتنا پہلے اگر نعوذ باللہ من ذالک شہید کیتی کھڑے ہیں تول ایندی گردن تے تیر چلا دے دوستو کیو جیاں مقاموں سی امام علی مقام جنا 6 مہینے دے لال کو ہتھاں تے چٹوا کے گھر دو چایا ہا اپنے خیمے دے اندر چایا ہا ول وی اللہ دو منہ کر کے آدھے مالک قالو انا للہ و انا الیہ راجعون دوستو علی مقام امام حسین علیہ السلام کربلا دے میدان دے اندر لڑدا ودے یزیدے نے فوجاں سارے لشکر کو فنا فی اللہ کیتی ویندے انہاں آکھے لوگو ایویں کرو ہن یک بار حملہ چا کرو ولوی سارے دے سارے پسپا تھی گئے کہیں جا گردنا اڑ کے اتھاں پیاویں جن کہیں دا جسم اڑ کے اتھاں پیاویں دے اکھن یارو اگر اینویں کر سکدے تا ول ایک حربہ میں دسیندا ایک حربہ میں دساون چاہندا شیطان اتھاں چٹی داڑھی دے اندر انسانی شکل بنا کے گئے آدھے میں تو کو حربہ دساواں اج اوہ حربہ چکرو ول توارے امام علی مقام ہتھ چوسی نہ تا اے حیدری شیر توارے ہتھ چ نہیں آندا دوستو آدھی میں ٹیلا دے پہ اندے پرو ون کے آزان چاڑیو آزان جنا دے سو امام علی مقام سوچے سی نماز دا ٹائم تھی گئے ول اے جنگ چھوڑ کے اللہ دی نماز پڑھ سی جنا سر سجدے چ رکھے ول ایندی گردن تے تیر چلا رہی وے ول ایندی گردن دے اوتے خچر چلا رہی وے خنجر چلا رہی وے امام علی مقام نے جنا سنیے آزان اللہ اکبر اے انسانی آزان تا تیرے کن دے اندر ڈیہیاں چ 5 دفعہ رس گھلیں دیے تے کو 5 دفعہ رب آدے میرے در تیا اج پانی موجود ہیں اج ہر آرام موجود ہے اج مسجد دے اندر کلینا موجود ہیں اج آلہ کولوں آلہ قسم دا چیزاں موجود ہیں لیکن ولوی یار تو اسا دے ٹائم کہنی امام علی مقام کو دیکھ چل دی جنگ دے اندر آزان جو تھئیے آپ تلے لتھن اپنے گھوڑے دے اتوں ایویں تیمم کریں دن مٹی تے تیمم کر کے ایویں اللہ دو منہ کر کے دے دا نواسا اج میں کو لگ دے تے کو منہ جھئیے علی اکبر دی منہ جھئیے اج روندا کھڑی تیرے اکھاں کولوں آنسو جاری ہیں فرمیندے نا یا اللہ دتا ہاوی تا تیری مرضی ہے چا گدی تا ولوی تیری رضا تے راضیاں میرا مالک فرمیندے میں کو لگ دے علی اصغر دی منہ جھئیے نا اللہ سیاں میں کو علی اصغر دی منہ جھوی کہنی ہے تیری مرضی ہے میرے اللہ رب العالمین فرمائے تیرے بھرا دی ہکا نشانی ہے حضرت قاسم سہیں کڑیل جوان دیتی بیٹھی اندی پریشانی ہے نہ کہنا اج بھرا دیتی بیٹھی کہنا میں کون دی پریشانی کہنی ول میرے رب العالمین کے کت دی پریشانی ہے اد یا اللہ صبح جدا تھی ہے فجر دی اذان دے من والا علی اکبر ہے تکبیر پڑھن والا میرے پیچھے علی اکبر ہے اج جمعہ دا ٹائم ہے جمعہ دی نماز ہے میں بچپن کولوں اج تک کوئی نماز جماعت کولوں چھوڑی کہ نہیں یا اللہ
فجر تا میرے جماعتی بھی اپنے گھانی میرے مقتدی بھی اپنے گھانی فجر تا میں نماز امامت دے نال پڑھائی ہے جماعت نال ادا کیتی ہے یا اللہ ہن تا میرے پیچھے نماز پڑھن والا بھی کوئی کہے نہیں میرے رب العالمین فرمائے دوستو کیو جیاں منظروں سی کربلا دے میدان دے اندر جنا کربلا دی ریت بھی روندی پئی آئی جنا کربلا دے اندر آون والے پکھی بھی پرندے بھی روندے پئے ہن میرے رب العالمین فرمائے امام علی مقام اذان دیونا تیرا کم ہے جماعت کرواونا تیرا کم ہے پیچھو انہیں 72 تن کو اٹھا کے تیرے پیچھو نماز پڑھواونا میں رب العالمین دا کم ہے اذان دیونا حسین تیرا کم ہے جماعت کرواونا حسین تیرا کم ہے پریشان تا او تھی ون جنہ دے مر گئن حسین تیرے مر نہیں گئے اے تا شہید ہی نہیں شہید مر نہیں ویندا شہید زندہ ہوندی شہید زندہ ہوندی اللہ رب العالمین فرمائے امام علی مقام تو تکبیر تے پڑھ نماز تا شروع کر 72 تن پچھو تیرے آکسی حاضر امام دے پچھو اللہ اکبر دوستو این بیان کرن دا مقصد کیا گا اللہ رب العالمین دی مرضی ہے اگر او جو نوجوان چاہ گھنے یا نوجوان دے دے وے اگر بچپن دے اندر دے دے وے تا خوشی ہے اگر چاہ گھنے تا پریشانی نہیں کرنی بلکہ اے آکھنے قالوا انا للہ و انا الیہ راجعون جنا کربلا دے میدان دے اندر 72 تن شہید تھیا پیا گا امام علی مقام بلوی اللہ رب العالمین دی ذات تے صبر کیتی کھڑے ہن امام علی مقام نے جنا نماز شروع کیتی ہے امام علی مقام جنا اللہ اکبر کیتی ہے پچھو 72 تن دے وچوں آواز آئی ہے پچھو اسی امام دے اللہ اکبر امام علی مقام نماز دے اندر گئے یزیدی لوگوں نے اون والے تیریں دی بارش کر دیتی ہے امام علی مقام دا سر سجدے دے اندر ہاوی اللہ رب العالمین دی ذات دے سامنے کٹوا چھوڑے دوستو ایک عام بیان نہیں شہادت اللہ رب العالمین دی مرضی او نوجوان چاہ گھنے یا او بڑھے پہ چاہ گھنے میرا دوست ان دی ذات تے صبر پڑھنے صدمہ ہوں دے انسان کو والدین واسطے بہو میرا ایک صدمہ ہوں دے بچہ ہوں دے کو پلیں دے ہوں دا ہر نخرہ منیں دے ہر ناز منیں دے میرا بچہ ہے اپنے اکھیں دی زینت بنیں دے اپنے بچے کو لیکن ان دی مرضی وہ سچیں دے ان دے کئی خواب ہوں دے راندن بچہ جوان تھی سی میں ان دی شادی کرے ساں میں ان دی خوشاں دیکھ ساں لیکن او رب دی مرضی ہے والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین مالک فرمائے میں آزمائشا میری مرضی ہے میں جہی چیز دے اندر آزماواں میں اگر جوان چاگی دے میری ذات تے صبر پڑھ اے اللہ رب العالمین دی ان دے اندر بھی کوئی چنگئی ہوندی رہندی ہے رب دکھ دیوے بھی شکر پڑھ ان دی چنگئی ہے رب دکھ چاگی نے بھی ان دی ذات تے صبر کر آکھ مالک اتھا بھی تیری چنگئی ہے دوستو اللہ رب العالمین دی ذات کو دعا منگ دے ہیں رب ایہو جیاں صدمے دے کولوں رب ایہو جیاں دکھیں دے کولوں رب ساکو محفوظ فرماوے ہر مسلمان کو ہر والدین کو رب دیتی ہوئی اولاد او بخش دے وے رب العالمین والدین کو تائیں صدمے کو محفوظ فرماوے موت برحق ہے موت آمنی ہے اندہ کوئی انکاری نہیں تھی سکتا لیکن رب العالمین ایہو جیاں صدمہ والدین نہیں برداشت کر سکتے میرا مالک دعا منگ دے ہیں ہر والدین کو اپنی اولاد دے صدمے دے کلو محفوظ فرماوی میرا دوست اللہ رب العالمین نے فرمائے اگر تو نماز پڑھ سیں اگر تو صبر کرے سے تو وال سن گن میں اون انسان دے نال ہوندا رہندا جڑا نماز ادا کریں دے جڑا ہر حال دے اندر صبر کریں دے دوست تیری ساری زندگی ہے تو اپنی زندگی دے اندر دیکھ انہاں لوگاں نے اتنا آزمائش دے اندر نماز نہیں چھوڑی لیکن تیجا سجا مسجدیں قریب کھڑین تھیاں تیرے سجے کلو پانی بھی مہیا ہے پیا ایک روزانہ صدا دیون والا 5 دفعہ تے کو صدا دیں دے رب فرمائیں دے میرا بندہ آ میں تیرے نال پیار کریں دا میں کو تیرے نال محبت ہے کنڈ کر کے اتھو نہ ونج کنتے ویسے رب تے کو 5 دفعہ سریں دے میرا دوست ہر تقریر دا آخری خلاصہ میرا نماز ہوندی رہندی ہے میرا دوست اگر تو نماز ادا کرے سے وال رب العالمین دنیا جا تکلیفاں تیرے کو دور کر دے سی اج آدھے ہیں بیماریاں ہیں پریشانیاں ہیں دکھ ہیں تکلیفاں ہیں یار ایک بندہ فرمائیں دے ایک بزرگ اپنی کتاب دے اندر ایک واقعہ لکھ دے آخری واقعہ تو کو سنوے
ملائی جلنا ٹائم پورے دیتے انشاءاللہ رب العالمین ختم شریف پڑھوں. ایک بزرگ اپنی کتاب دے اندر عجیب واقعہ نقل کریں دے. وہ فرمائیں دے کہ میں گزرا ایک وسطی دے وچوں میں ڈٹھے می او وسطی سر سبز و شاداب ہے, لوگ کھلدے ودن خوشا ہیں ہسدے ودن, او وسطی دے گھر ہیں عالی شان مکانات ہیں. میں لگا گیا اپنے کم دے اوتے واپس آیا تا میں کیا دیکھدا اوہا وسطی ہے کھنڈرات بنیا پئے, اتھا رہمن والے سارے مر گئے دنیا تو لگے گئے, وسطی برباد تھی گئی ہے. رو کے آدھے یار اتھا کیا تھا اتھا کیا وجہ بنی ہے. میں گزرا ہاں می وسطی سرسبز و شاداب ہے عالی شان محلات ہن. ایک بزرگ اتھیں بیٹھا ہا آدھے بزرگ آدھے نوجوان میں کو لگ دے اتھا کہیں بے نمازی دا گزر تھے جہن دی وجہ کولوں جہن دی نحوست دی وجہ کولوں ربی وسطی کو نحوست کر دیتے برباد کر دیتے. انسان ایک بے نمازی دا گزر تھے وسطی برباد تھی گئی ہے. تیرے سارے گھر دے اندر کتنا بے نمازی ہیں یار دیکھتا صحیح. تیری گھر والی نماز نہیں پڑھ دی کشن میں آدھا, تیری گھر والی کپڑے نہ دھو دے وے غصہ کرے نہیں, روٹی نہ پکا دے وے غصہ کرے نہیں, پوتر آکھر نہ منے غصہ کرے نہیں, رب دا حکم نہیں منے دا نماز نہیں پڑھ دا آدھا کشن میں. انسان تیرے سارے کولو کل پوچھاوے سی, تیرے سارے کولو پوچھاوے سی گھر دا وڈا ہمیں گھر دا سربراہ ہمیں تیری اولاد میں رب دا حکم نہ منے دی تو کیوں نہ آدھا ہمیں انہیں کو. میرا دوست تیرے سارے گھر دے اندر بیماری نے گھر کر گی دے, تیرے سارے گھر دے اندر دکھا آ گئے, تیرے سارے گھر دے اندر ہر چیز دے اندر برکت ختم تھی گئی ہے. رب دی نماز کولو دور ہے, رب برکتاں چاہ گی دین تیرے کولو, رب بیماریاں بھیج دیتے. اج کولو عہد چا کر اون ذات نال وعدہ چا کر جڑا نماز پڑھ سے تیرا جسم پاک ہو سی, تیرا کپڑا پاک ہو سی. جڑا تو جسم پاک رکھ سے کپڑا پاک رکھ سے بیماریاں تیرے نال بھی نہ ہو سن. جڑا تیرا جسم صاف ستھرا ہو سی, جڑا ایک نہ ایک ڈیہ دے اندر 5 دفعہ اپنے جسم کو صاف رکھ سے ول دس کے ہی بیماری تیرے نزدیک ہو سی. سر کو پیریں تک نماز جڑا پڑھ دیں جسم پاک ہے. میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمائے دوستو اپنے صحابہ کو فرمائے اے میرے غلاموں اگر کہیں انسان دے گھر دے سامنے ایک نہر چل دی ہوئے, ایک بندہ اون نہر دے وچوں ہر روز 5 دفعہ دھاوے کیا اون دے جسم دے اوتے کوئی میل رہ سی. میرے آقا کریم دے غلام نے فرمایا جی یا رسول اللہ جڑا ایک ڈیہ چ 5 دفعہ غسل کرے اون دے جسم تے تے ایک ٹکڑا بھی میل دے نہ رہا سی. میرے آقا کریم فرمایا میرا غلام ہوئے ایک ڈیہ چ 5 نمازاں پڑھے رب اون دے جسم کو میل دور کریں دے, ان دے دل کو گناہ دور کر دیں دے. دوستو اللہ رب العالمین دی ذات کو دعا ہے مالک سکو نماز تے قرآن پڑھن دی توفیق عطا فرماوے. اللہ رب العالمین اسا سارے مسلمانوں دے گھریں دے وچوں دکھ تکلیف مصیبت پریشانی کو دور فرماوے. اللہ رب العالمین اسا سارے کو اپنے آپ کو مناون دی توفیق عطا فرماوے. ان دنیا تے رہندے ہوئے قبر دی تیاری کرن دی توفیق عطا فرماوے. ول آخر دے اندر بھی دعا اے ہے کہ وہ نوجوان حاجرہ پردیس دے اندر ودا تھیا او مالک دی مرضی ہے, او جتھا موت دیونی ہے او چاہ گھننے ہے, لیکن اللہ رب العالمین سارے چاچے عزیز خان کو رب العالمین صبر جمیل عطا فرماوے. اللہ پاک ان نوجوان دے درجات دی بلندی عطا فرماوے. اللہ پاک ان دی قبر دے اوتے کروڑ ہاں رحمت دا نزول فرماوے. اللہ رب العالمین اسا سارے کو راہ ہدایت نصیب فرماوے. واخر دعوانا الحمدللہ.